یہ ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ پیش خدمت ہے خصوصی اپ ڈیٹ۔ مودی سن مقبوضہ کشمیر کو اس وقت دے دور دے کربلا وچ تبدیل کر کے دا ہے۔ مودی کشمیر دے لوکاں دے واسطے اس وقت دا یزید ہے۔ مقبوضہ کشمیر وچ ہر دیہڑا یوم عاشورہ اور ہر شام غریباں ہے۔ تاریخ دی عظیم اور لازوال جدوجہد کرنے والے کشمیری عوام دے واسطے ہر جگہ اور ہر مقام کربلا ہے۔ بے گناہ کشمیریاں دے اتے ناقابل برداشت مصائب مسلط کر کے بھارت جدید یزیدی حکومت بن گیا ہے۔ بہادر کشمیری آزادی دی راہ وچ عظیم قربانیاں دے کے کربلا دے جذبے کو تازہ کر رہے ہیں۔ مقبوضہ کشمیر وچ مودی دی ہندوتوا پالیسیاں دے خلاف اٹھ کھڑے ہونے والے سیدنا امام حسین دے پرچم بردار ہیں۔ مقبوضہ کشمیر وچ بھارت دے نال تعاون کرنے والے یزید دے سنگی ہیں۔ کشمیری عوام سن میدان کربلا دے ظلم دے خلاف اٹھ کھڑا ہونا سکھیا۔ اہل کشمیر بھارتی غلامی تے آزادی حاصل کرنے دے واسطے کربلا تے ہمت اور حوصلہ دا سبق لیندے ہیں۔ بھارتی ظلم و جبر دے خلاف کشمیری عوام دی جدوجہد مارکہ کربلا دی یاد تازہ کر دی ہے۔ کشمیری عوام دے واسطے کربلا دا پیغام اے ہے کہ بھارتی ظلم اور جبر دے خلاف ثابت قدم رہن۔ سیدنا امام حسین اور انہاں دے سنگیاں دی کربلا وچ دتی جان والی قربانیاں اہل کشمیر کو بھارتی ظلم تے لڑنے دے واسطے مضبوط اخلاقی حوصلہ دیندی ہے۔ کشمیری عوام آزادی دے مقدس مقصد دے حصول دے واسطے اپنی جاناں دا نذرانہ پیش کردے ہوئے سیدنا امام حسین دے حقیقی مننے والے ہیں۔ کشمیری بھارتی ظلم دے خلاف سخت مزاحمت کردے ہوئے کربلا دی یاد تازہ کر رہے ہیں۔ مقبوضہ کشمیر وچ محرم دے جلوساں وچ بھارت دے خلاف اور آزادی دے حق وچ نعرے حقیقی معنی وچ حسینی کردار دا ثبوت ہے۔ حضرت امام علی مقام سن دین اسلام دے بنیادی عقائد تعلیمات اور اصولاں دی حفاظت دے واسطے 10 محرم الحرام 61 ہجری کو اپنی بہادر اور جانثار سنگیاں دے نال جڑی قربانی پیش کیتی ہے وہ قیامت دی صبح تک پوری انسانیت دی رہنمائی کردی رہ سن۔ سیدنا امام حسین سن ظالماں دے سامنے ہتھیار سٹنے تھی انکار کردے ہوئے ایک ایسی مثال دیتی ہے جڑی حق اور صداقت دے واسطے جدوجہد کرنے والوں دے واسطے قیامت تک مشعل راہ دا کم دیسی، کیونکہ امام علی مقام دی کربلا دے تپتے ہوئے صحرا وچ دیتی گئی قربانی اسلام اور انسانیت دی تاریخ دا ایک شاندار باب ہے۔ آج بھی حق اور صداقت اور انسانیت کے خلاف دنیا پار وچ جنگ و جدل جاری ہے۔ ایسی صورتحال وچ سیدنا حسین دی قربانیاں تھیں سبق اور نصیحت حاصل کردے آیا حق و انصاف تے علم کو بلند رکھنے دے واسطے اوہ جذبہ پیدا کرنے دی اشد ضرورت ہے۔ امام علی مقام اور انہاں دے سنگیاں سن کسی ذاتی غرض دعوت یا اقتدار دی خاطر اپنی جاناں دی قربانی دا نذرانہ نہیں پیش کیتا، بلکہ بغیر کسی تردد دے مظلومی دی حالت وچ بڑی شجاعت تے نال اپنے سراں کو تلیاں دے اوتے رکھ کے میدان کربلا وچ اپنے پاک جسم دا ایک ایک قطرہ خون پیش کیتا، اور اس طرح حق اور صداقت، عدل و انصاف، اثار و قربانی، جرت و شجاعت اور عزم و استقلال دی ایک ایسی تاریخ رقم کیتی ہے جس دی مثال دنیا وچ ملنی مشکل ہے۔ کشمیری یقیناً امام حسین دے راہ دے اوتے چلدے آئے بھارت دے ناپاک اراداں کو شکست دے سن۔ اپ ڈیٹ ختم ہوئی۔